فرمایا وما ارسلناك الا رحمه للعالمين ما شاء الله ما شاء الله میں اج بیان کرن دے ارادے نال آں سورت بھی بے مثال سیرت بھی بے مثال سورت بھی با کمال سیرت بھی با کمال حضرت دی ذات جئی کسے دی ذات نہیں سونے دی بات جئی کسے دی بات نہیں اج ذات دے بارے میں ذکر خیر کرنا چاہنا ہے اللہ دے قرآن وچوں سنے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات ویکھیے اللہ کریم نے زلفاں دا ذکر فرمایا ہے تے اللہ دا اعلان ہویا ہے فرمایا والضحى والليل اذا سجا میرے محمد دی زبان دا ذکر ہوئے اللہ دا قرآن بولے فرمایا لا تحرک بھی لسانک لتعجل بھی میرے پاک پیغمبر دے سینہ اتر دا ذکر ہوئے تے اللہ دا قرآن بول اٹھے فرمایا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی قضا ظہرک میرے پاک محمد دی آنکھاں دا تذکرہ ہوئے تے اللہ دا قرآن بولیاں بولے فرمایا ما زاغ البصر وما طغا سبحان اللہ سبحان اللہ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے چہرے مبارک دا تذکرہ ہوئے کیڑا چہرہ ہے جیڑا چہرہ آسمان بنے اٹھے تے اللہ بیت المقدس تو بیت اللہ نو کعبہ بنا کر کے رکھ دے وے اللہ دا قرآن بولے فرمایا قد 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 نرا تقلبا وجہی کا فی السماء سبحان اللہ بھائی آخری بات بیان کریے پیارے موسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ دے لاڈلے پیغمبر حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام نو اللہ نے معراج کروایا پیارے موسیٰ عرض کر دینے اللہ سونیا تیرا دیدار چاہید ہے اللہ تیری زیارت کرنا چاہنا ہے اللہ کریم نے فرمایا اے میرے پاک پیغمبر جناب موسیٰ تسی لاڈلے پیغمبر ہو مگر لوڈ اپنی تھان تے تلا اپنی تھان تے یعنی قانون اپنی جگہ تے قانون کیے اللہ دا اعلان کویا فرمایا فخلع نعلیک ماشاءاللہ ماشاءاللہ فرمایا اللہ کریم نے اے میرے پاک موسیٰ علیہ الصلوۃ والسلام جی اپنے جوڑے اتار کر کے آنے نے کیوں جو انکا بالواد المقدس طوا اے وادی اے مقدس اے پاک جگہ اے میرے پاک پیغمبر آمنہ دلال عرب دے در یتیم شیمہ دے ویر جگان دے پیر جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دیاں واریاں آئیاں ہیں اللہ کریم نے انجلی فرمایا ہے اے میرے پیارے پاک پیغمبر اپنے جوڑے اتار کر کے معراج واسطے آمنے اللہ کریم نے فرمایا ہے اے میرے پاک پیغمبر سنے جوڑیاں آ جاؤ ستا آسمان پار آ جاؤ ساری کائنات تواڈے جوڑیاں دے تھلے
थले तुआडी शान दी हो गई बल्ले बल्ले तुसी सिर्फ मेरे तो थले थले होना अल्लाह अल्लाह ऐसे वास्ते ते मैं कुरान पढ़िया है सिदरतिल मुता जन्नतुल मावा फिर उस्तादा दा कलाम आखिर तेंज क्यों ना पढ़ा के अलम नशरह लोको सीना पीरदा वध कस्तूरियों पसीना पीरदा सारे सारे साथी हाथ उठा करके कहन सुभान अल्लाह माशाल्लाह साडे नाथ खान साहब बार बार हाथ उठवा रहे सन मैनू हुण समझ आ रही है कि आ दो डब्बिया ने साडी तरफ हमला किया है तुहाडी सुभान अल्लाह साडे तक पहुँचती नहीं हाथ ही वेख सकते हैं सारे साथी प्यार मुहब्बत का इज़हार करो अलम नशरह लोको सीना पीरदा वध कस्तूरियों पसीना पीरदा बुत्तां दे पुजारियां नू इको दर पा गया जगां दा ए पीर पूरे जग नू जगा गया मदनी दे जड़ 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 यार बन गए मदनी दे जड़ जड़ यार बन गए आके हुजूर दे ताबेदार बन गए मदनी दे लबा ते कलाम रब दा बन के रसूल आया कुल जगदा वरफअना लक ज़िक्रक दे एजाज सोना पा गया जगां दा ए पीर पूरे जग नू जगा गया।